عزت مآب جناب ملک محمد امیر، انہاں دے نور چشم، اج دی تقریب دے دولہے جناب ملک سید امیر، ملک زید امیر اور ملک شاہد امیر۔ اللہ تعالیٰ سب نوں خوشیاں نصیب فرمائے۔ میں شکر گزار ہاں اپنے بھائی عبدالستار خوشابی، غفار ساؤنڈ سروس، انہاں دے حکم دی تعمیل کردے ہویاں میرے خرم بیٹے دی پرزور ریکویسٹ تے تہاڈے کول آون دا موقع ملیا ہے۔ جناب ملک محمد شبیر صاحب، محمد ناصر صاحب، ملک اقبال صاحب، عبدالرحمن صاحب، جناب ملک غلام علی صاحب، محمد علی، سیف علی، خضر ایاز صاحب، جناب دولہے دے کزن شمریز علی، احمد اقبال گوندل صاحب، مدثر اقبال گوندل صاحب، جناب ملک وحید صاحب، ملک یعقوب صاحب، ثناء اللہ صاحب، عبدالجبار، جناب حاجی ممتاز گوندل صاحب، دانیال احمد، میرے بیٹے ہر دل عزیز شخصیت جناب ملک انصر سجرا صاحب، رئیس اعظم آف خوشاب، غفار ساؤنڈ سروس، ساڈے بھائی عبدالجبار صاحب تے پرویز بیٹا، ہاں جی۔ دوستو، جتنے لوگ تشریف فرما او، نہایت توجہ دے نال سماعت فرماونا۔ میں زیادہ دیر تہاڈے درمیان حائل کوئی نہ رہساں، چونکہ میرے بیٹے عمران طالب، اوہ میرے بعد اوہ پروگرام کرسن اور انشاءاللہ تہانوں بڑے اچھے انداز دے وچ سنیسن۔ اساں اپنے حصے دی نوکری دے کے تے اجازت منگساں۔ توجہ، سب توں پہلے حسب عادت اللہ کریم دی بارگاہ دے وچ ہک عاجزی دا مسلسل قطعہ پیش کرساں، اس توں بعد دنیا داری دے دو چار شعر سنا کے اجازت منگساں۔ میرا مالک، میں بھلیاں تے بہوں بھل گیاں۔ میرا مالک، میں بھلیاں تے بہوں بھل گیاں۔ یاد رکھنا ہا جن میں وساری گیاں۔ میرا مالک، میں بھلیاں تے بہوں بھل گیاں۔ یاد رکھنا ہا جن میں وساری گیاں۔ اتا منہ کر کے تیں ولوں ڈٹھا ہی نہیں۔ ویلا غفلت دے اندر گزاری گیاں۔ میرا مالک، میں بھلیاں تے بہوں بھل گیاں۔ یاد رکھنا ہا جن میں وساری گیاں۔ اتا منہ کر کے تیں ولوں ڈٹھا ہی نہیں۔ ویلا غفلت دے اندر گزاری گیاں۔ اپنی ناپاک خواہشاں دی تکمیل لئی بداعمالی دے کوٹھے اساری گیاں۔ پچھوں ڈٹھا ہی نہیں، اگاں بھجدا گیاں۔ کھیڈ جرات توں باہلی کھلاری گیاں۔ جگ نوں جیہڑے طریقے میں لٹ سکدا ہم، روپ اسے نمونے دا دھاری گیاں۔ جگ نوں جیہڑے طریقے میں لٹ سکدا ہم، روپ اسے نمونے دا دھاری گیاں۔ توجہ، سنے میلاں تائیں مخلوق ٹل کھڑکدے، اٹھ میں بختاں دے اتنے قطاری گیاں۔ جگ نوں جیہڑے طریقے میں لٹ سکدا ہم، روپ اسے نمونے دا دھاری گیاں۔ سنے میلاں تائیں مخلوق ٹل کھڑکدے، اٹھ میں بختاں دے اتنے قطاری گیاں۔ بد نصیبا منہ اپنے نصیباں اتے، ہتھیں دیندا میں اپنے بہاری گیاں۔ وسی بھورا وی نہیں لین کہیں نوں دتا، قابو کیتی میں ساری دی ساری گیاں۔ جائز ناجائز ٹاہنی نوں تکیا ای نہیں۔ ٹوکا لالچ دا ہتھ اچ الاری گیاں۔ دنیا داری دا اتنا نشئی ہو گیاں۔ جیہڑی لدھی اے پیتی میں ساری گیاں۔ نشہ لتھا ای نہیں اسے رولے دے وچ۔ حق میں تیرے غریباں دا ماری گیاں۔ او دھکا دتا ای تاں تیں آہندے بوہے اتے، سارے جگ نوں میں چھڈ کے حیات آ گیاں۔ انجے میرے وی جرماں نوں معافی چا دے، جیویں ہور دے نصیباں نوں تاری گیاں۔ بڑی مہربانی، بہت شکریہ جی، بہت شکریہ جناب دیاں محبتاں۔ مہربانی جناب ملک انصر سجرا صاحب، میرے بہت پیارے عزیز، اللہ تساں سجن، مہربانی بیٹا جی، سلامت رہو، بہت مہربانی۔ ایہہ تہاڈیاں محبتاں جی، تہاڈا پیار ہے۔ توجہ جی۔ بندہ جھک کے ملے تے جھکا نہیں ہوندا، مغروراں دے سر جھک ویندن۔ بڑی مہربانی، بڑا اہل ذوق مجمع ہے۔ بھیرے دے علاقے دے غیور، باشعور اور بڑے پودھے سیانے لوگ تشریف فرما او اور اچھے خوناں دے لوگ تشریف فرما او۔ میں دعوت دے رہیا تہانوں، نہایت توجہ دے نال میں سماعت فرماونا جیہڑے چند منٹ ہن۔ گل سنسو تے انشاءاللہ لطف ہی آسی۔ بندہ جھک کے ملے تے جھکا نہیں ہوندا، مغروراں دے سر جھک ویندے نے۔ ہووے راٹھ ضمیر تاں دنیا وچ لکھاں عیب انسان دے لک ویندے نے۔ تے آوے نیت وچ فرق تاں لحظے وچ سارے مان تے آسرے مک ویندے نے۔ جیہڑے کسے تے بار حیات وگائی اے، سدھے اپنے آپ تے ڈھک ویندے نے۔ بڑی مہربانی۔ چنگے کیتے ہوئے ہک دیہوں کم آ ویندے نے، بھاویں کریے خون پرائے تے۔ چنگے کیتے ہوئے ہک دیہوں کم آ ویندے نے، بھاویں کریے خون پرائے تے۔ لجپال وفا دی لج رکھدن جیہڑے پلدن خلق دے سائے تے۔ تے خود غرض حیا نوں قتل کریندن او مجبوریاں دے چوراہے تے۔ او جی نال حیات نہ وک گیا کر، جند لگدی اے سنگت نبھائے تے۔ بڑی مہربانی۔ چنگا خون حیات سیاپ دا رہندا ہے، ہووے بے شک کہیں انسان وچ۔ چنگا خون حیات سیاپ دا رہندا ہے، ہووے بے شک کہیں انسان وچ۔ کیوں فٹ لاسی رتیاں ماسیاں تائیں ازمائش دے ہر میدان وچ۔ اچھا جی، ٹھیک ہے۔ چنگا خون حیات سیاپ دا رہندا ہے، ہووے بے شک کہیں انسان وچ۔ کیوں فٹ لاسی رتیاں ماسیاں تائیں ازمائش دے ہر میدان وچ۔ تے کوئی لازم نہیں ایہہ وصف ہووے کسے وقت دے شاہ سلطان وچ۔ اللہ دی قسم اے، ایہہ تاں خاکہ چھانیاں لبھدا اے بس کوئی کوئی بشر جہان وچ۔ بڑی مہربانی۔ جیویں طاق حیات چوکاٹ توں وکھرا ہو بوہے چ فٹ نہیں سکدا۔ جیویں طاق حیات چوکاٹ توں وکھرا ہو بوہے چ فٹ نہیں سکدا۔ جس تیر دی شست درست نہ ہووے، تھی ہدف تے ہٹ نہیں سکدا۔ تے انجے بغض بے ایمان انسان دے اندروں ساری زندگی مٹ نہیں سکدا۔ اے ہووے اصلی خون تاں قسم خدا دی کسے صورت پھٹ نہیں سکدا۔ بڑی ہک تاڑی مارو نا، کوئی پتہ لگے بھئی بیٹھے۔ مہربانی بیٹا ڈاکٹر صاحب، جناب دیاں بڑیاں محبتاں۔ توجہ جی، بڑے پودھے سیانے لوگ، میں ونڈ تہاڈے کولوں کراونی۔ گل میں سنا رہیا تے ونڈ میں تہاڈے کولوں کراونی۔ کیڈا پائل تے گھنگرو چ فرق ہوندا ہے۔ پائل وی اسے جگہ تے بجدی اور گھنگرو وی اسے جگہ تے بجدا، لیکن مقام اپنا اپنا۔ کیڈا پائل تے گھنگرو چ فرق ہوندا ہے۔ ہک صبح تے ہک شام اے، پائل دا نام حیات شرافت، گھنگرو دا ناں بدنام اے۔ اجے وانگ انسان دی زندگی وچ کردار دا عجب مقام اے، یا نظر چوں گر کے مر ویندا ہے یا کردا ملک سلام اے۔ بڑی مہربانی۔ بندے جتنے تائیں ان پڑھ رہے ہن، مکی سنگت دی قدر تے سک نہیں۔ بندے جتنے تائیں ان پڑھ رہے ہن، مکی سنگت دی قدر تے سک نہیں۔ اسی پئے آں جدن کلاساں وچ، رہیا سجن سلامت ہک نہیں۔ تے بوہا لتھویا حرص دے کوٹھے دا، کسے کولوں سگیا مک نہیں۔ او متھے لگن حیات تاں مل گل لیندے ہن، پر ڈھڈوں کہیں نوں کہیں دی چھک نہیں۔ توجہ۔ ہک لگدے نوں آکھیا، بھائی تہاڈی ڈھونڈ کریندیاں زندگی مک گئی، سچ اندر دا کوئی دسیوئے نہیں۔ تہاڈی ڈھونڈ کریندیاں زندگی مک گئی، تے سچ اندر دا کوئی دسیوئے نہیں۔ او ساڈے لونڈ حیات پیاسے رہ گئے، سکے ہوٹھ وی تر کتیوئے نہیں۔ تے انہاں آکھیا، بھئی میں تاں ادن وی تہاڈے سامنے ہم، او مینوں لڑھدیاں کیوں لبھیوئے نہیں؟ او پچھے قبراں لمن دا کے فائدہ، جداں جیندیاں سائیں بنیوئے نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بہت شکریہ جی، سلامت رہو۔ جتھوں تیر آیا میری نظر اوتھائیں آئی، تائیں تیر چکا نہ سگیا۔ جتھوں تیر آیا میری نظر اوتھائیں آئی، تائیں تیر چکا نہ سگیا۔ کیوں دیدار دے آخری موقعے نوں اس وقت گوا نہ سگیا۔ دیدار دے آخری موقعے نوں اس وقت گوا نہ سگیا۔ جناب سید طاہر الحسن صابری صاحب، جناب سید اعجاز حسین شیرازی صاحب، جناب سید عمران شاہ گجرات توں تشریف لے آئے، جناب دی بڑی مہربانی۔ سید ظفر علی شاہ گیلانی صاحب، ڈاکٹر اشرف ودھن صاحب، جناب محمد انور صابری صاحب۔ آخری شعر جی، میرے بیٹے، وہ، یار، چلو ٹھیک ہے۔ ہوندے شیشے تے رشتے دوئے گھر نازک۔ شیشہ وی ترٹن آلی شے، رشتہ وی ترٹن آلی شے، بھاویں او خلوص دا ہے، پیار دا ہے، محبت دا ہے، خون دا ہے۔ میں تہانوں ایہہ دسنا بھئی ایہہ ترٹدے دوئی شے کیویں ہن۔ ہوندے شیشے تے رشتے دوئے گھر نازک، دوویں عجب حساب وچ ترٹدن۔ شیشے ترٹدن اکثر غلطیاں توں، سانگ نیت خراب وچ ترٹدن۔ تے پھل صدر دے سک کے دل آلی، جویں اندر کتاب وچ ترٹدن، انجے وانگ حیات نصیب دے مارے کئی سلسلے خواب وچ ترٹدن۔ آخری شعر جی، ہووے پا دی جرات تاں پا ہی رہویے، کدی ابھر کے سیر نہ بنیے۔ ہووے پا دی جرات تاں پا ہی رہویے، کدی ابھر کے سیر نہ بنیے۔ او ساری عمر حیات پنیندے وتیے، کدی ہیر دا پھیر نہ بنیے۔ تے اللہ ظرف ضمیر دی طاقت دیوے، وت زبر توں زیر نہ بنیے۔ او جیندا دل کرے چا کے منہ وچ پا لے، اکا ڈٹھا ہویا بیر نہ بنیے۔ چلو آخری شعر جی، میرے بیٹے السا جی مقرر کراں۔ مہربانی۔ جس لے گاہ گہر آندا، اس لے سواد ختم ہو، کم مک ویندا ہے جی۔ جس لے ساڈا طبیعت بندی، اس لے جناب کرلے ہوری آوے تے بھائی طالب ہوری۔ جی باجے۔ بہہ جا بیٹے عمران، اپنا بدر، بس میں ختم کر رہیا، میں تہانوں ویکھیا تے میں بس آخری شعر ہے، اک مقرر کر کے تے السر بیٹے دی آخری شعر سنا کے تے۔ ہووے پا دی جرات تاں پا ہی رہویے، کدی ابھر کے شیر نہ بنیے۔ اور ساری عمر حیات پنیندے وتیے، کدی ہیر دا پھیر نہ بنیے۔ تے اللہ ظرف ضمیر دی طاقت دیوے، وت زبر توں زیر نہ بنیے۔ جیندا دل کرے چا کے منہ وچ پا لے، اکا ڈھٹھا ہویا بیر نہ بنیے۔ مہربانی بیٹا جی، اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ میرے بیٹے السر سجرا دی فرمائش جی، اک نواں شعر ہے میرا۔ بھئی اساں چاولا آر ونڈی کے ہی ڈٹھا ہے، پھکے سجن مریندے وگ گئے۔ مرضی آلے ہو یار، اسیں کوئی ڈنگ تھوڑی لئی بیٹھے آں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اساں چاولا آر ونڈی کے ہی ڈٹھا ہے، او پھکے سجن مریندے وگ گئے۔ ہتھوں ڈھٹھا ہویا دانا چایا ہی کئی نہ، لتاں ہیٹھ او دیندے وگ گئے۔ اس دور دے وچ جیہڑا چنگا بندہ آ نا، جیہڑا کسے نال زیادہ چنگا کریندا، او اس دور دا سب توں وڈا کملا ہے کسے نال۔ ایہہ میں تہانوں اس شعر دا جیہڑا لب لباب ہے، اساں چاولا آر ونڈی کے ہی ڈٹھا ہے، پھکے سجن مریندے وگ گئے۔ ہتھوں ڈھٹھا ہویا دانا چایا ہی کئی نہ، لتاں ہیٹھ او دیندے وگ گئے۔ تے پراں ونج آکھیو نے واہ کملا، او شودے کملا تاں سدیونا ہی۔ پراں ونج آکھیو نے واہ کملا، ایہا چرٹ کریندے وگ گئے۔ او دکھ جدن حیات مکوڑیاں سنیا، چنے بھور سٹیندے وگ گئے۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستاں کہتے۔ مک ونجنا ہے میلہ زندگی دا، اس کے تائیں لگیا راہنا۔ مہربانی ملک صاحب۔ مک ونجنا ہے میلہ زندگی دا، اس کے تائیں لگیا راہنا۔ جیہڑا فجری خیر دا چڑھدا ہے، او شام نوں آخر لاہنا۔ تے پہلے پہر توں صرف دوپہرا تائیں ہے آ سجناں دا اٹھنا باہنا۔ چوتھے روز حیات دا سجناں نوں بس یاد وی کوئی نہیں رہنا۔ زمانہ بڑے شوق۔